اف ولا تنہرہما وقل لہما قولا کریما. اللہ قرآن وچ پیاد ہے، یہ بھی 15واں سپارہ ہے اس دی آیات. اللہ آدھا جڑے پیو ماں بڑھڑا تھی ونجے تے وقت انہاں کو اف تک بھی نہ آکھو، تابعداری کرو، اتباع کرو، انہاں دی غلامی کرو، انہاں دی خدمت کرو. بے نیاز رب اگر اساں اپنے بڑھڑے پیو ماں دی عزت کروں، احترام کروں، وال سانو کیا دے سے؟ اللہ قرآن وچ پیا دسیندا ہے. تو اگر پوچھ دے بے سانو کیا دے سے تا بات سن. اللہ فرمائے میں تا اتنا انعام عظیم بڑائی کھڑا کہ تو پیو دے چہرے کو دے سے دیکھنا تیدا کم میں ایک حج دا ثواب دے ونا رب ذوالجلال دا کم میں. دل تھرے تے بس سارے دب کے آکو. آج دا ماحول تا استادی کچھ بدل گئی ہے. جیلے بڑھڑا پیو تھی وے تو کو آدن اندی منجی چاو چھپر تلے سٹو اے رات کو کھنگ دے سا کو آرام نہیں کرن دیندا، ساڑے بال ڈش ٹرب تھیندن تو لہذا اے ہوئے پاسے وال اسا ستے راسوں. اللہ قرآن چاہ دے کملا کملا نہ تھی افم ولا تنہرہما وقل لہما قولا کریما. ایویں کریم بنوان اپنے پیو ماں واسطے جیویں تیرے واسطے تیرے بچپن دے وچ تیرا پیو ماں تیرے اتے کریم ہا. اچھا جڑے اولاد والے بیٹھے ہو میں نے سمجھاون دی لوڑ ہی کوئی نہیں. انشاءاللہ تو سب بولے سو بھی صحیح تے سن سو بھی صحیح. سادہ نکلے دا بال جم پوے او بھاویں اوتے پیشاب کر دیندا ہے، بھاویں سانو تنگ کریندا ہے، بھاویں سانو ذلیل کریندا ہے. نہ اونوں مریننے آئے نہ اونوں جھڑکیندے آئے. آدھے ہکو پترے دو پترن لہذا کئی گال نہ آکھو. جدا جوان تھی آسی آپے سیانا تھی آسی منہ دا لقمہ بھی کڈ کے اپنے بال کو کھوینے ہیں. اس کو آدھن شان کریمی. اسا او ویلے کریم ہوندے ہیں جلے سارے بال نکے ہوندے ہیں. والقرآن آدھے جلے تیری جوانی ہوئے تے تیدا پیو ماں بڑھڑا ہوئے تو بھی ایویں کریم بنوان جیویں تیدا پیو ماں تیرے تے کریم ہا. میں نو چاہ سالوں بھی کوئی نہیں پئی. شیخان دی مرض کو میں جانتا جو میرے گھر دے نال 13 گھر ہیں شیخان دے. ایک دیکھ پکاواں تے ایک پلیٹ آندی ہے سارے کو بچدے ہی کوئی نہیں سارے شیخ کاوے. بات ہن پڑوسی بال ان ڈھے سارے ایک دیکھ اتھا کیا کریں دیئے میں موٹھ جویں نپ کھڑدا چاول دے موٹھ بھئی ہون میاں یا ہی بچی بھی نہیں صاحب رہولے جیندہ وقت محرم وچ میں پکائی دیکھ تے میں جلے ول آیا موٹھی چاول نپی کھڑا میں کوئی خیر ہی اکے کاکا تیرے پڑوسی کھا گئے یا گھنتے وان گار. تو لہذا انہاں دی مرض کو میں جاندا کہ تو سب بیٹھے ہو ہولے ڈھلے. میں تو انہوں کچھ سناونا چاہنا. اللہ دا قرآن آدھے اچھا بات لو جی گال میں بھائی بھی لال کر چھوڑا. اے شیخ برادری دی انہاں کو اللہ دے طرفوں کو رحمت بال ماشاءاللہ انہاں دے صحت مند آپ ہی صحت مند کیونکہ ساری زندگی کریں مزدوری تے جڑا مزدور بندہ ہوندے نا اللہ دی ادو تے رحمت ہوندی کیونکہ ساری دیوار حلال دے ٹکر کر کے وہ کھاندے نا وقت انہاں دے بال ہی ٹھیک ہوندے وہ آپ ہی ٹھیک ہوندے. کیوں ٹھیک ہوندے وہ ٹکر حلال دا کھاندے. جڑا حرام تے جڑا رہے او دے پیسے اوے لگدن جویں وہ حرام کماندا. تے میں جڑی گل کیتی ہے وہ ہے قرآن دی میرے مصطفیٰ دے فرمان دی جڑا بڑھڑے پیو کو خوش رکھدا ہے. جڑے ناراض کیتی بیٹھے ہو میں آج تو انہوں اپیل کرے نہ توبہ کر کے ونجائے انہوں راضی کرو. انہوں راضی کرو واللہ تو آدھے رزق چ برکت ہو سی. تسا سجی مرے سو تاویں ٹھیک ہے کھبی مرے سو تاویں ٹھیک ہے کیونکہ پچھو پیو تے ماں دی دعا ہوندی ہے. جندے نال پیو تے ماں دی دعا ہوئے او ای دنیا تے بھی کامیاب ہے تے آخرت دے اندر بھی کامیاب ہے. اچھا بات میں بھائی بھی علمی گال تو انہوں سنا چھوڑا جو بڑا سونا پہ سن دے ہو بہت سونا پہ سن دے ہو وہ بھی علمی گال ہے قرآن دیئے اور مصطفیٰ دے فرمان دیئے. اللہ قرآن ہی چلے سہندہ ہے کہ باپ دی رضا وچ اللہ دی رضا ہے. باپ دی رضا وچ اللہ دی رضا ہے. یہ بڑھڑی ماں کو راضی کیتی بیٹھے نا تے واللہ
تیجا نمازاں اٹھا کم نہ آسن جتا ماں تے پیو دی دعا کم آسن قاری صاحب بیٹھن پوچھ لوا قرآن دی تفسیر بیٹھا پڑھ تیرے رزق کی تنگی ہے نا عمل نہ چھوڑا آدھا جو میرے رزق کی گھاٹا پوندا ویندے دمی نال اٹھا کر جیڑی بڑھڑی ماں جیندی تے بڑھڑا پیوے بابا دعا کرے میں مزدوری تے ویندہ پیا تو اگا ہو سے لوگ تیرے پچھو ہو سے تے تیرے رزق کی اتنی برکت ہو سی رب دا قرآن دے پیو راضی یہی تا اللہ دی رحمت ہے او اللہ دی رحمت دا ایک چھپا رہے تیرے سر دے ہوتے جلے او اوڑ ویندہ بندہ بیوار سا تھی ویندہ سرک کی بولی چ دوجا جملہ چوتھا جملہ دیندہ پیاں بڑا علمی قدر کیتی کرو پیو ماں دی عزت کیتی کرو پیو ماں دی نوکری کیتی کرو پیو ماں دی امام سیوطی لکھ دیں جیڑا بندہ آکھے میں میرا رزق نہ مکے بیٹھے ہو جیڑا بندہ آکھے جو میرا رزق نہ مکے میں کہتا محتاج نہ تھی وہاں اس بندے واسطے قرآن دا وظیفہ ہے دھمی نال اٹھ کے اپنے پیوتے اپنی ماں دے چہرے دی زیارت کر کے لگا بن یقین کریں ساری زندگی تیرے رزق کی کمی نہ آسی فراوانی ہو سی اسا عمل چھوڑ لیتے ظالی سا کو پیاری لگ گئی ہے پیو ماں سا کو کوڑا لگ گئے آج کل دے جوان آدھے نے استاد ہی ہوں میں کھری کریں دا پیا نراز تھی ویسو میں تا کھری کرنی ہے جو قرآن میرے سینے چے جے میں لکینا تا دیارے قیامت دے میں کٹی سا تے میں بچ ونجا تے میں آدھا میرے بھیرا بھی بچ ونجن میرے بھتریجے بھی بچ ونجن میرے بچے بھی بچ ونجن جے انہوں کو میں قرآن سونا چھوڑا اللہ دا قرآن آدھا ہے تو گھارا لی کو اپنا مقام دے جیڑا اندہ ہے او تیری زوجہ ہے تو کو زوجہ بنا کے رکھ تے جیڑی ماں ہے تے جیڑا پیو ہے اندہ بڑا درجہ ہی لیوے بولیں گے میں دعا جیڑی ماں ہے تے جیڑا پیو ہے نا اندہ بڑا درجہ ہے تو ساکھ سکاری صاحب سانو ثبوت دے میں پیا دینا ثبوت دو مولویاں دے ویچ بائے کے تے ہون جڑا جوان نہ بولیا تے بات میں نو شک لگ سی بھی اے پیر بھائی تھانے بندے جڑے نا نپیج گئے ترائے تے وہ تھانے دار کٹی کھڑا ہوئے بھی جتنا زیادہ کٹے سا اتنے پیسے چوکھے دے سن ایک کو کٹے سا تو کہنا مرید ہے وہاں کہ میں پھیلانے پی دوں وہاں کہ کو اندر ڈھکو بھائی وہ تو کہنا مرید ہے دوجے بندے کو وہاں کہ سے میں پھیلانے پی دوں وہاں کہیں کو ڈھکو تے دوسرا سوٹیاں بھئیے مارو جاگ دے بیٹھے ہو تو آلی طبیعت بڑھاونی ہے نا جیڑے آدن پیو ماں پیار نہیں کریں دا تیجا بندہ جلے آئے نراز تھی گئے ہو تیجا بندہ جلے آئے نا تے بندہ ہو سیانا آ کوئی وہاں کوئی تو کہندہ مرید ہے وہاں ہاتھ چبت دے وہاں کہ سہیں اگر نراز نہ تھی وہ تو میں دسیندہ وہاں کہ دس اکھے سے میں رن مرید تھانے آلے آکھے بھئی انہوں کرسی تے ملاؤ چاہ دی پیالی بھی پلاؤ بسکٹ بھی نال ہوئے نے میرا پیر بھائی ہے تو کاکا پیر بھائی نہ بان تو اپنے پیو ماں دی شان کو سمجھ انہوں دی عزت کو سمجھ بیوی کو بیوی بنا کے رکھ ماں تے پیو کو اتنا درجہ دے جو اگر پیو آکھے چاہے پتر تے حاج تے نہیں بننا میرے محمد دی شریعت آ دیئے تو حاج تے نہیں بن سکتا اللہ دا کلیمی جیدہ نام موسیٰ پاکے میں دیسی تقریر کرے نہ بیٹھا میرے جاٹر ڈاڑے وچ بیٹھے آدھے بے نیاز رب میں تیرا کلیمہ میں دیکھنا چاہنا جنت دے وچ میرا پڑوسی اس دنیا تے کیڑا بندہ ہے اور جوانا تو نہ بولو تیرا اپنا نصیب ہے
اللہ اکبر. اللہ نے فرمایا کلیم جی مولا ڈوڑ مہینے بھی آن دن اور میں آتا ہے میرے بچیاں دی زندگی بن ونجے میری قبر دا سامان بن وئی سی. کلیم وان فلانے بازار وچ ہن پیچھے نہ ہٹی ٹائم تھوڑا ہے نا فلانے بازار وچ وان ایک کسائی بیٹھائی او جنت دے اندر تیرا پڑوسی ہے. میں نے ہن پڑھن دی چاسا سی تینوں سنن دی چاسا سی. اللہ دا کلیم ٹر پائے جیلے گیا ہے بازار دے وچ کسائی بیٹھا ہے گوشت وچ ایندا بیٹھے جیڑی چنگی موٹی لبدی ہے او کپ کے تلو چ رکھ لیندا ہے لکا باندا ہے. شام تھی گئی ہے کلیم بیٹھا رہی ہے او کو پتہ کوئی نہیں اے میرا نبی شاباش زندہ باد. او کو پتہ کوئی نہیں اے میرا نبی ہے جیندا میں کلمہ پڑھے. ہن محبت والے بھراواں واسطے تے بچڑیاں واسطے میں جملہ پیا پڑھدا. جلے شام تھی ہے او آکھے او کاکا میں تیرا مہمان ہاں میں اللہ دا نبی ہاں تو نہ سنجاندا کہ نہیں. آکھے اچھا میں تیرا نبی ہاں میں تیرا مہمان ہاں. اج راتی فوجی صاحب جملہ سن کے دونے تیرے سجنا تا انشاءاللہ اج تو بعد پیو ماں دی بے ادبی نہ کرے سن. قبلہ او ٹر پے اللہ دا نبی او کسائی ٹر پائے. ٹر دے جلے گھر آئے انہیں کیمہ بڑھایا ہویا ہا او کیمہ پکائے سی. پکا کے ایک منجی تے بڑھڑا پیو بیٹھا ہے بئی منجی تے بڑھڑی ماں بیٹھی ہے. اکھاں تو نبی نے ہن جس ویلے درمیان چ بہ گئے ایک لقمہ ہن تساں ساتھ دے ونا قبلہ جلے ایک لقمہ اپنے بابے دے منہ وچ لیندا ہے. شاباش. جے دوجا لقمہ اپنی اماں دے منہ وچ لیندا ہے او ماں وی رجدی آندی ہے بابا وی رجدا آندا. جلے سیر تھی وینن سرکی زبان چادن جلے راج ویندن ماں نے دعا دے ہاتھ کھڑے کیتن بابے نے بھی دعا دے ہاتھ کھڑے کیتن. آدن بے نیاز ربا ساڈے جتنے جرم ہیں تینوں پتہ ہے تو مہربان ہے سانو معاف کری. اے ساڈا پتر بڑا حلالی ہے ساری دیوار مزدوری کریں دائے شام نو آن دائے اندے اپنے بال تھک گئے ہو یار تھک گئے ہو اندے اپنے بال دن بابا سانو روٹی دے بھوک لگی ہے رو کے آدھے ہیوے تے لگتے جگر مگر توانو پہلے روٹی نہ نیندا میں پہلے اپنی اماں نو کھوے سا میں اپنے بابے نو کھوے سا والدھی تے پتر کو یاد رہی میرے نال ٹردہ آئی ہاں وال بابے کو بعد دی کو تے بعد پتر کو انہوں جلے ماں رجیے بابا رج جائے اللہ اکبر کبیرہ اوتھ ماں دے آسو لڑھن اپنے بابے دے آسو لڑھن رو کے آدن اللہ تو بے نیاز ہے تو کریم ہے تو رحیم ہے اسا دعا پہ منگ دے آئے سادے بچڑے نے ساری خدمت کی ہے جنت دے اندر اللہ دے کلیم دا پڑوسی بناوی. زندہ باد زندہ باد. ایسے بڑا جملہ ہے جلے دعا منگی نے رب دا کلیم سن دا وے آئے ہائے وال کیوں نہ ہوئے تو آدیاں اکھاں جو وسین پیو ماں دے پیارے چ تے میں بھی ایک جملہ پیا پڑھدا ہوں دے ماں پیو او آسرا زندگی دا تے ذرا پڑھ کے ویکھ قرآن زندہ باد ہوں دے ماں پیو آسرا او زندگی دا جنہ دے جیندل میں دعا منگدا شالا انہاں دا سایہ سراں تے قائم راوے جنہ دے ماں پیو ٹر گئن انہاں تو پوچھ جلے پتر گھر رہندا چٹی ڈاڑی آلا بابا سینے نالا کے دعا منگدا آج وہ بابا ٹر گئی ہے او اماں ٹر گئی ہے او شفقت نہیں رہ گئی لکھاں رشتہ دار ہوئے بابے دیا پیار کوئی نہیں دیندہ ماں جی الفت کوئی نہیں دیندہ.
اچھی آنکھوں اچھی آنکھوں ماشاءاللہ وقت پیا پردہ قبلہ بڑا سونا پہ سن دے ہو اللہ تمہاری زندگیاں کرے اللہ تمہاری نیاز قبول کرے جملہ سنن دے قابل ہوں دے ماں پیو آسرا او زندگی دا ذرا پڑھ کے ویکھ قرآن سے بڑا جملہ ہے ہاں ہوں دے ماں پیو آسرا او زندگی دا ذرا پڑھ کے ویکھ قرآن یعقوب نبی کیویں پترا دی رہا منگدا یار امان جیندہ پیو ماں یار ناراض ہوئے تے نہیں سندا رب رحمان او دی کوئی نے کیا منظور نہیں او میرے مالک دا فرما بھاویں زندگی بیٹھی ہو بھاویں زندگی 900 سال ہوئے پر ایک دی یار فنائے آج اے ٹری آئے کل آسان ٹرنے نہیں راوڑا یار صدائے ہن گنوے سا پوری توجہ ہن گنوے سا ساری زندگی دے تے کوئی کبر دا خرچ بنا ہے ہن گنوے سا ساری زندگی دے تے کبر دا خرچ بنا ہے قبلہ میں جملہ پڑھدا رانا باپ مرے تا دھی نمانی اگر دور راندی ہوئے دیا نے بیٹھے ذرا غور کرائے جملے تھے دور راندی ہوئے قبلہ فوجی صاحب میں انہی پڑھیا ہے او کیا دی ہے اپنے بالاں دی پرواہ نہیں کر دی اپنیاں دھیاں دی پرواہ نہیں کر دی اپنے پترہ دی پرواہ نہیں کر دی دوڑ دی آندی ہے جلے پیو دی میت راندی ہے ہاتھ جوڑ کے لوگاں دے کو سوال کرے دیئے لوگوں 5 منٹ کھڑ ونجو میں گالی بابے لال کر گلنا رومن والے جوانوں ذرا تھوڑا جی صبر کرو میں دو جملے پڑھنے اللہ اکبر جلے پتر آندا ہے تے ہوئے باہر تے آوے جلدی نال لیٹ تھی وننے او بھی آدھا ودا آندا ہے میں دور راندا می مینوں پیو نال دو گالی کرن دیو اس نے مینوں پڑھایا ہے بس دے رہو یار بس دے رہو تمہارے آنسو اللہ قبول فرماوے تمہاری محبت اللہ قبول فرماوے میں نو 2 منٹ پڑھن دو آدن میں نو تھوڑا جیاں صبر کرن دو میں بابے نال دو گالی کر گلنا جے او نہ سکے وال میں دا تجربہ ہے اپنے پیو دی قبر تے وان کے آدھے بابا ناراض لتھیوے مجبوری آئی میں نہیں پہنچ سکیا تیری تربت آیا بیٹھا زندگیوں نے جوانوں بڑا ماحول بن گیا سارے بزرگ دا اپنا نصیبہ اتنی آنکھاں پہ روندی نے اوندا نصیبہ اللہ اکبر وقت کیوں نہ پڑھ چھوڑا پنجابی دا جملہ ہے باپ مرے جڑے روندے بیٹھے پیو ماں دے فراقی چ ہاں باپ مرے سر ننگا ہوندا اتے ویر مرنا کنڈ خالی او ماں باج محمد بخشا اب کون کرے رکھوالی میں ایک میت گیا میں نوکرہ
میں نہ کرا صاحب ہاں باپ مرے شالا کہندا پیو نہ مرے تے میں اپنے اکھاں نال لٹھے جلے پیو ٹر ویندا ہے انسان دے مان مک ویندن انسان دے ناز مک ویندن لکھاں گلاں کر کے باہروں آوے تے او باپ بیچارہ لوکاں دے سامنے پیو دی تعریف کریندا رجدا نہیں جلے او ٹر ویندا ہے وقت بندہ بے آسرا ہو ویندا ہے ادھی رات کو جو بندہ آوے تے باپ بیٹھا ہوئے بندے نو فکر کوئی نہیں جناب 5 مہینہ تو بعد آوے پتر کو فکر کوئی نہیں جو باپ میرے سر تے بیٹھے کہ بلا جلے باپ ٹر ونی بندہ لوگ آدھن یتیم ہو گئے ان دا وجہ کیا ہے ان دی وجہ یہ ہوندی ہے کہ ہن سر دا آسرا مک گیا ہے اجازت دے تو میں دو جملے پڑھ دا اللہ حدیث پاک دے لفظ میرے کریم دی جدا اماں پاک ٹوری ہے نا کہ جدا کریم مصطفیٰ دی اماں جیندی ہے عمر میرے مصطفیٰ دی 9 سال ہے ان تینوں سمجھا کہ گل کسی نے نہیں کرنی سارے بولو جنہیں ذوق والے بیٹھی ہو 9 سال عمر آئی اما دیے پتر اور میں باپ دی شان پڑھنی ہے نا اور حدیث تے قرآن دے حوالے نال پڑھنی پتر اے میرا سونا پاک محمد تیرے بابے دی مزار پر انوار اتھو دورے نان کے حال جل دے ہیں تیرے نانے ہون دے گھر جل سوں تے واپسی تے وقت تے کو ابے دی تربت بھی گنجل سا شہباز زندہ باد زندہ باد زندہ باد حق ادا کی تے سنندا جلے آپ تشریف گھنن آپ دا نانے حال مدینے پاک دے اندر ہا میرے کریم مصطفیٰ اتھا پانی دے وچ ترن دا ہنر بھی اتھا ہی مدینے پاک جناب سکھائے جلے واپسی تے آئین مقام ابوائے توجہ رکھے بڑا جملہ پیا دے نہیں مقام ابوائے جڑا مکے تے مدینے دے درمیان دے وچ ایک وسطی روڈ دے نال اج کل لگ دیئے اتھا باقاعدہ بورڈ بھی لگا ہوئے اے مقام ابوائے اللہ اکبر اتھا میرے پاک پیغمبر دی پاک اما آپ دے نال حکم قرآنی جاگدارہ میں بڑا پیا جملہ لینا اللہ اکبر اتھا میرے پاک پیغمبر دی پاک اما بیمار تھئین رات دی بیماری دے اندر آپ دی طبیعت ناڑھی خراب تھئیے میرے مصطفیٰ کو صدے نے توجہ رکھائے میرے آقا کو صدے نے میرے مصطفیٰ 9 سال دی عمرچ کہہ والے سراندی آلے پاسو آکھ لوندن کہہ والے پواندی آلے پاسو آکھ لوندن آپ اٹھین تے آپ فرمینن میرا پاک لال جڑا میں خواب ڈٹا ہا اگر رب نے سچا کیتا تا تیری شان پوری کائنات تے ہو سی اے میرا پتر لگدا ایویں ہے جو میری زندگی بھی مکنا لیے تیری ولادت تو پہلے تیرا بابا ڈر گیا ہے اللہ وقت میں تو بڑے ڈول پیا دینا بڑا جملہ پیا دینا اہل علم لوگاں واسطے اچھا اماں فرمایا اے میرا پتر جے میں ٹر ونجا گھبراویں نہ پریشان نہ تھیویں میں انی پڑھیا زہرا دے بابے دے پاک زلفاں دے وچ حضرت بی بی آمنہ پاک ہتھاں نال کنگھی بیٹھی رہندی ہے نالے روندی ہے آدھی اے میرا لال میں تے کو خدا دے حوالے پئی کرے نیا اللہ واسطے جتنے سادے لو مسلمان بیٹھے ہو کلا تن تنہا پتر ہوئے ایک ماں ہوئے تے ایک نوکرانی ہوئے تے اس دی ماں ٹرن لگ وننے اس فانی دنیا تو اس بچے دے دل تے کیا گزر دیئے میں تو بڑا کچھ پڑھ گیا یا تم سمجھ آوے تھا اللہ اکبر جس ویلے کریم مصطفیٰ دی اماں پاک دی حالت کچھ خراب تھی من لگی ہے اللہ اکبر میرا پاک پیغمبر مصطفیٰ زہرا دا بابا اپنی اماں نال پیار پہ کریں میں رو پرواز کر گئی ہے اتھائی مدفن ہوئی ہے وقت دوجے ماحول دے اندر کچھ میں اس طرح پڑھنا چاہنا حضرت انسی حدیث دے راوی آپ فرمائن جاگ دے بیٹھے ہو آپ فرمائن میں ایک دیوار مصطفیٰ دے نال آیا جناب پاک پیغمبر نے نبوت دا اعلان فرمایا ہوئے نوکر سامنے غلام سامنے صحابہ سامنے
اپنی اما دی تربت آ بیٹھے دوے زانو وچھا کے ماں دی تربت پاک تے زہرا دا بابا ہاتھ رکھ کے آدھے نالے نیر پہ وگدن آدھے اما آج تو جی دی ہوئے اللہ تیری آنکھاں سلامت رکھے آج تو جی دیوں میں آؤ میری شان کو دیکھے آؤ میری عظمت کو دیکھے آؤ میرے مقام کو دیکھے آؤ پوری کائنات تیرے لال دے چرچے پہ تھی بات کیوں نہ پڑھ چھوا میرا جملہ بڑا بہترین میرے ذہن تے آ گئے آدھنا آسے آسے عمر گزاری اتے جھلے خار ہزارہ اے مالی باغ نے ویکھن دے دا آیا جدو بہارا روڑ والے اللہ تیری زندگی رکھے بیا جملہ بھی سن دوان تے دعا دے دوان سارے بزرگ واسطے اللہ اکبر کیا پیاد ہے شہر آدھے لیو یار حوالے رب دے اتے میلے چار دنا دے اس دن عید مبارک ہو سی اور جس دن پھر ملیں گے قاری صاحب جلے پیو دی تربت تے بندہ وانی کھلوندا ہے نا آدھے السلام علیکم یا اہل القبور آج دے مولی تا فساد پائی ودن بھی بندہ قبر دے ویچ ونجے تے بس مار مٹی ہو ویندہ ہے مائیں حدیث پڑھئے جو جواب لیندہ ہے وعلیکم السلام ورحمت اللہ اے اللہ دا بندہ تیرے توی اللہ دی رحمت ہوئے اور اپنے آمن والے دے پیر دے کھسکار بھی سن دائی جل تو ٹردہ ہے نا سلام کر کے تیرے پیران دی آہٹ جڑی ہوندی ہے او مرن والا سن دائی تے جواب دیندہ ہے اے میرا پاک لال میری تربت تے آئے میرا دل ٹھنڈا پیا تھیندہ ہے اس واسطے علماء لکھ دن کہ جس ویلے بھی توانو ٹائم لگے خصوصاً جمعرات کو یا جمعے کو اپنے پیو ماں دی قبر تے ون کے آنکھوں بے نیاز ربا میں جیو جیاں گناہگارا میں بدکارا میں جیو جیاں ایندہ پترا اے اللہ میں دعا مگدا میرے بابے دے گناہاں کو معاف کر فرمایا الدعاء مخ العبادہ دعا عبادت دا مغزے جس ویلے تو دعا مگدے قدیر خالق فرمیندے اولاد دی دعا بھی پیو ماں دے حق دے اندر میں رد نہ کریں دا قبول کر چھوڑے گا دعا منگن والا تب بن جب دعا دے بھی رولے پائے بتا آدھے جلے بندہ مر بنیے کی دعا تے کی کاشے اے میاں باسی میں مولوی ڈنگ بڑائی بدن میں آکھے میرے مصطفیٰ نے اپنی پاک امہ دی تربت تے بن کے حدیث دی ذمہ وار مایا میرے مصطفیٰ نے اپنی اماں دی تربت بن کے دعا منگی ہے اور اس دعا دے بارے سنو تھک گئے ہو فرمایا جڑا بچڑا دھی فوج دے جملے بڑے علمی نہیں اللہ کرے تینوں اللہ اس تے توفیق دے وے سویرے اٹھ کے جلے تو نماز پڑھدا ہے نماز اللہ دی قیام رب واسطے سجدہ رب واسطے رکوع سارا کچھ رب واسطے جلے تشہد تے بننا ہے ایک قرآن دا قاری بیٹھے پوچھائے ایک اسا دعا پڑھتے ہیں بس سلام پھرے وہ دعا کریے وہ فرمایا رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب حالت نماز دے اندر بندہ دعا بیٹھا منگدا ہے مولا مینوں بھی معاف کر تے میرے والدی میری اماں تے میرے بابے کو بھی معاف کر اللہ فرمائندا ہے میری عبادت دے وچ بہ کے تو پیو ماں دی بخشش پیا منگدا ہے میں رحمان نے تینوں معاف کر چھوڑے
حیدری علماء سنت ماشاء اللہ. آخری جملہ میرا فوج صاحب راضی بیٹھے میں تا علم دے موتی دیتن تیرے سجڑا جلے جمعے علی نیوہار سمان کھلون دے نا پیو ماں دی قبر تے کاشے بھی نہیں پڑے ہوئے نا تا کل شریف تا بندے کو آندے نا جیڑا نماز اچ پڑھ دے او تا آندے نا او 3 دفعہ کل پڑھ 1 دفعہ الحمد پڑھ تے آنکھ بے نیاز ربا میں جڑا کچھ پڑھے ہے نا میں اپنے ابے دی بارگاہ وچ پیش کرے نا تو قبول کر. چوٹی دا جملہ پیا دینا ساری تقریر میری ایک پاسے اے جملہ ایک پاسے. بنی اسرائیل دا بندہ ہے ٹردا پیا ہے کائنات تو تے گھر والے کو وصیت کریندا ہے علم سنا کرو کچھ تواڈے کمے آسی وصیت کریں دے میری دھی جمے یا میرا پتر جمے ایک کو اللہ دے کلام دی تلاوت کرامنی یعنی پڑھامنا ہے. ہن او ٹر گئے قدرت الہی کو منظور ایویں ہا جو دے گناہ ڈھیرن جہنم میں سڑدا پیے. چوٹی دا جملہ تو محمد دا نوکر ہے تو نبی دا غلام ہے تو نبی دا امتی ہے جی اس بنی اسرائیل دے کلمہ پڑھن والے نو رب نے معاف کیتا ہے تو تا محمد دا غلام ہے یار. جملہ سن کے واننا بات آئے ہائے اوے ہولے بہوں پیسی آونے تو پریشان نہ تھی میں کو جملہ سنا منڈی. پتر جم پائے او ٹر پائے جلے 7 سال اندر تھی ہے نا اللہ واسطے رب کل خیرات مانگ میرے اختتامی جملے نہیں خیرات مانگ جو دھی دے بھی رب تے نیک ہوئے پتر ہوئے تا او بھی نیک ہوئے. اے دیکھ ذات دا شیخ آتے جدہ قرآن نال تے اللہ دے نبی دے کلام نال یاری لئی سی ہون سٹیج تے آیا کھڑا تو آدھے ایندے نال دے تلے بیٹھی ہوں اے مصطفیٰ دی نوکری کریں دے اے ہی عمل کرن دا طریقہ. ماں ٹر پئیے میں اپنی دھیاں تے ماما تے بھیڑی کو بھی اے جملہ سناونا چاہنا جڑیاں سن دیا بیٹھے اپنی محفل کو ختم کر کے اللہ دے دین دی گل سن دیا بیٹھی. ورنہ شیخ سادی صاحب فرماندے جتھا 3 عورتاں بیٹھی ہوں تے چپ ہو نہیں سکتی وہ بیا نہیں تا اپنے گھر والے دے گلے ضرور کرے جڑی گلے کریں دی وہ جہنم وچ ویندی جڑی تعریف کریں دی جنت وچ ویندی. یہ بھی حدیث ہے جیڑی عورت اپنے خامن دا گلہ کریں دی جہنمی ہے. میں اپنے پلو نہ آدھا بیٹھا جہنمی ہے تے جیڑی عورت اپنے خامن دی تعریف کریں دی ہے مصطفیٰ دا صحابی ہے او گئے ٹر او دی گھر والی اپنے پاک گھر والے نال کریں دی ہے پیار. کچھ بیبیاں واسطے بھی نصیحت ہوئے نا سونے دے سامنے آ کھڑی ہے روندی کھڑی ہے آقا میرا گھر والا بہت چنگا ہے آقا میرا گھر والا بہت چنگا. کوئی نبی دے سامنے کھڑ کے گالی سنیا کرو یار آقا دے سامنے کھڑ کے آدھی کھڑی ہے میرا آقا میرا گھر والا ڈاڈا سونا ہے مصطفیٰ سندا رہی ہے نبی سندا رہی ہے اٹھو جبریل آ گئے. میری عادت میں جڑی گل کرے نا او کرے نا جڑی پڑھی ہوندی ہے تے حدیث پڑھ کے آنا ڈھنگوسلے مارن دا مینوں دا نہیں آندا بناوٹی گل دا مینوں دا نہیں آندا. جبریل آ گئے اللہ اکبر سونا ای خامن دی اتنی تعریف کیتی ہے میں رب رحمان دے راضی ہاں. چاس نہیں آئی میں محنت کیتی ہے تے میں تباہ چھوڑا ہے. فرمایا میں رب رحمان دے راضی ہاں. فرمایا سونا ان کر میں کو اتنی چنگی لگی ہے اے بی بی اور تو ایندے نال نکاح کر محمد دی گھر والی بن بنے.
یہی تعریف کرن دا مقام میری اماں میری بہن میری دھی اگر تیرے تے خامند ظلم بھی کریں دے وہ برداشت کر ان دا حساب خامند دیکھ سی جتنا تینوں کٹے سی اتنے آپ کھلے کھا سی آخرت دے اندر جے تو دی نوکری کریں دی راہ سے اللہ تینوں جنت عطا فرمائے سی تو میں وہ آخری گل جڑی تواڈے نال شیئر کیتی ہے وہ سنا کے مینوں اجازت ایک نعت میں پڑھاونی ہے میرے نال بچہ آیا وہ 2 منٹ دی ہو سی وہ جملہ بھی بڑا پیارا ہے بیوی اپنے خامند کو جلے تعریف کریں دیئے ان دی خدمت کریں دیئے ان دی نوکری کریں دیئے اللہ دا نبی فرمائندہ ہے کہ او بی بی جنت جوائسی میرے پاک نبی دی پاک شہزادی سنا چھوڑا جیڑی حسن تے حسین دی اماں ہیں اون ہک نوار عرض کیتی ہے فوج سے جملہ بڑا قیمتی ہے بابا میں جو جنت دی سردارہ میرے تو پہلے میں کوئی جنت دے وچ تیری امتنی ویسی اے جملہ سنن میری بھیاں میری دھیاں میری ماواں میری نوہاں اے لازمی سننے جملہ مصطفیٰ نے فرمایا ہاں میری پاک شہزادی تیرے نالو جنت دے وچ پہلے ویسی مگر تیری نکرانی بن کے ویسی نہیں چاہ سائی نہیں چاہ سائی اچھا تے میں نے اجازت دے تو میں وہ بی بی کو ملنا ہوا اتنے شان والی وہ بی بی ہے جڑی میری نکرانی بن کے جنتی جو سی تو میں وہ کو ملنا آما میرے نبی نے فرمایا بھائی ملنا جلے ان دے گھر گئی ہے نا کنڈا کھڑکا اس کون فرمایا زہرا حسن تے حسین دی اماں بولے تھے تھوڑا جی بولے میرے نال رلے اچھا کی میں آئی حسین فرمایا تینوں ملن آئی ہیں اکھر میں کنڈا نہ کھول سکتی میرے خامن دا حکم ہے جی تے میں نہ آواں اے تے دروازہ کھولنا نہیں بی بی پیچھا والا یہ مصطفیٰ نو ریکویسٹ کیتی ہے ابا او تے میرے واسطے کنڈا نہیں کھولا تے تساں دے جنت دے وچ ویسی تواڈی نوکرانی بن کے فرمایا اسے عمل دی وجہ نال تے ویسی او اپنے خامن دا حکم مننے میری شریعت دا قانون ہے جیڑی بی بی اپنے خامن دا حکم مندی ہے جنتی ہے بس 2 جملے پڑھنا چاہنا ہے شیر دے امام حسن تے امام حسین دی شان دے کیونکہ بار بار اشارے پہ ہونے نے ٹائم ہی مک گئی ہے تو میں وہ بھی پڑھنا چاہنا اللہ کرے میں پڑھ ونجا تو سن گنے مہربانی توجہ بابا اے فون کو پرے کر پیچھے والا کرے ودا اللہ اکبر یا خادم آل جڑے حسینی بیٹھے ہو بلائے اسا خادم آل محمد دے تے ساری جند تے جان حسین تے پتر بھرا سب راہ خدا لایا بہو احسان حسین جی بسم اللہ تے پتر بھرا سب راہ خدا لایا بہو احسان حسین او یاد ہے اج تئی او مومنا کو تے جڑا پڑھیا قرآن حسین ممتاز کفن تے لکھ مرسو او ساڈا دین ایمان حسین گھن عدل کنو سنن لگ گئے ہو نا گھن عدل کنو لا عبد توڑی بے مثل نماز حسین دی پڑھے کوئی قرآن نماز والا لگ دی آواز حسین اللہ میری نوکری قبول فرمائے ہوں میرا شہزادہ آنا پیے تو تسا میرے بھیرا جی تسا کیونکہ میں اپنے ٹائم تو پہلے بس کر دیتا ہے میری عادت ہے میرا فوجی میراث قانون دا پکا ہے تو میں بھی قانون دا پکا پہلے بس کی ہے تاکہ کوئی بندہ ناراض نہ تھی وے کوئی مہمان ناراض نہ تھی وے ہوں سارے سجن جڑے راضی بیٹھے ہو ایویں لگے آؤ تے دو جملے سنائیں تو سا انہاں دی معاونت چا کرے سو بل دعا پہ منگتے
سارے دوست مل کے درود شریف پڑھ لو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. لکھ شمس چڑھے پر آقا دے رخسار دے بھانے کچھ نہیں. دل مول لمنا دل لٹ لمنا دلدار دے بھانے کچھ نہیں. دل مول لمنا دل لٹ لمنا دلدار دے بھانے کچھ نہیں. تے لکھاں غم ہووے پر اے حاکم غم خار دے بھانے کچھ نہیں. گناہگار چھوڑونے رب کو لو سر